پہلے ایہہ دسیندا پیا، پچھلے واری نا میں پیراں نوں وی چکر دتا، دربار والے نوں وی، سارے۔ ساڈا ہی تار آ۔ او جیہڑا من جاوے، او جیہڑا من جاوے، غلطی اوہدی معافی ہے۔ کرماں لایا ودا۔ ہاں، تے سکی نال سنی سڑدی نہیں۔ بالکل، بالکل۔ کوئی نہیں، پیو پتر ہے، خیر ہے۔ اوہدے وچ نا، ویکھو جی، اج میرے استاد محترم میں نہ آہدا، بلکہ میرے پیو ہن جیہڑے کہ ہنیرے تہانوں سناؤ ہن۔ میں صرف ہک یا دو شعر، گھنی کوئی نہ تکلیف دیساں۔ اگر او پڑھ ویندے تاں مڑ میں انہاں دے اگوں مڑ ونج کے پرانیاں رگڑاں، تساں مینوں معافی دیویا، کیونکہ پیوواں دے اتوں پتر نہیں پڑھدے ہوندے، زمانہ پڑھدا وتے میں نہ پڑھنا جی۔ شاباش۔ سوہنے الفاظ۔ ہک شعر۔ جی ہاں، جی ہاں۔ جی، خیال۔ کہ میں منگتا شام دے قیدی دا، دل آہدا ہے ماں دی مت لکھاں۔ واہ، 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 واہ۔ بے شک۔ میں منگتا شام دے قیدی دا، دل آہدا ہے ماں دی مت لکھاں۔ مر جاواں لکھدا لکھدا میں، جداں جیواں تاں وت وت۔ واہ، واہ، واہ۔ قبلہ، گھت آپ نوں واسطہ پردے دا۔ شاباش۔ تنویر میں لج تے پت لکھاں۔ اے میری اکھ چوں ہنج نہیں رت آوے، رت نال بیمار دی رت لکھاں۔ کیا بات۔ اور سامنے سرکار ماجی دا دوارا ہے۔ شعر اگے بھی تساں سنیا ہویا ہے، پر میں مڑ آہدا پیاں کہ دے اجر غریب نوں نوکری دا، میرے لیکھ انج تھنے ہوئے ہوون۔ دے اجر غریب نوں نوکری دا، میرے لیکھ انج تھنے ہوئے ہوون۔ آکھے خلقا جھولیاں بھر کے آیا ہے، سرے کہیں نہ بنھے ہوئے ہوون۔ اور نہیں، نہیں، تنویر منی بھویں نہ۔ اوئے میرے مگروں بھنے ہوئے ہوون۔ جگ آکھے مرشد کامل ہیسوں، دھمی ونجاں تاں منے۔ آخری شعر جی۔ کہ اللہ، ایہہ سچی گل ہی نہیں۔ کہ اللہ ہک ویری سگواں بخش چا دے، سبکاں دے ویکھ صبر ودن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اللہ ہک ویری سگواں بخش چا دے، ٹھبکاں دے ویکھ صبر ودن۔ ارمان دے اکھ چوں اتھرو بن کے نت وسدے ڈھیر ابر ودن۔ اور کوٹھے ریت دے سد کے تاج محل، تنویر وکھیندے ڈر ودن۔ بندے پلے ہوئے مانگویاں ٹکراں تے میرے نال مچھیندے بر۔ زندہ باد۔ تنویر عباس بھروانہ صاحب، انہاں توں بعد بس اک ہی شخصیت جیندے سنن واسطے حقیقت دنیا سکدی ہے۔ میں جناب نوں اک مجبوری کہ میرا اک دوست امریکہ توں بیٹھا ہویا، مینوں مشاعرہ مکے تے کال پیا کریندا کہ مینوں مشاعرہ سنن دیو۔ میں آکھیا جی مشاعرہ مک گیا۔ اوہنے آکھیا جی کیویں مہربانی کرو، ہک دوہڑا سناؤ چا۔ دوہڑے دی وی اوہنے آپ فرمائش کیتی ہے۔ توجہ کرنی ہے ملکانہ صاحب، مہر الطاف صاحب۔ اسے شعر توں بعد میں دعوت دین لگا کہ بے فائدہ ہو کے بھل بھل گئی لکھی ہوئی تحریر دی کانگ آں۔ بے فائدہ ہو کے، بے حسی میری ویکھنی ہے، بے وسی ویکھنی ہے کہ بے فائدہ ہو کے بھل بھل گئے لکھی ہوئی تحریر دی کانگ آں۔ سنی اگ تے بچ گئی دھوں جوگی، پھلدار درخت دی چھانگ آں۔ سنی اگ تے بچ گئی دھوں جوگی، پھلدار درخت دی چھاں۔ لیکن ہائی کی کہ جیندے مر کے ہی دیس تے ناں کڈھیوں۔ واہ واہ۔ جیندے بھرم دا بنیا، جیندے بھرم دا بنیا ٹانگ آں، اوہدے کان ندیم اج جیندیاں جی، اسے دیس تے مویاں وانگ۔ بھائی ندیم، اگر اوہدی تھاں میں ہوندا نا، جیویں توں اوہدے نال کیتا۔